سیدہ تیرے پتران دے احسان بتھیرے نے کدے تے ہے ذرا زیارت کراؤ جڑے کھڑے ہو جڑے تشریف رکھ دے ہو ہاتھ اونچا کر کے یا سیدہ تیرے پتران دے احسان بتھیرے نے اسلام تے جو کیتے عہدان کہہ دیو بتھیرے نے سیدہ تیرے پتران دے کوئی دسدا نہیں دنیا تے حسنین جہا مہنو کوئی دسدا نہیں دنیا تے حسنین جہا مہنو صاحب کردار تے انسان بتھیرے نے پر سیدہ تیرے پتران دے اکبر دی ازاں ورگی دیسی نہ ازاں کوئی اکبر دی ازاں ورگی دیسی نہ ازاں کوئی نت دین مسیطان وچ آزان بتھیرے نے نت دین مسیطان وچ آزان بتھیرے نے سیدہ طیبہ تیرے پتران دے تابش دیاں مرزانوں دیو آپ شفا بی بی تابش دیاں مرزانوں دیو آپ شفا بی بی کھلنا ہے تیرے در تو لقمان بتھیرے نے کھلنا ہے تیرے در تو لقمان بتھیرے نے سیدہ تیرے پتران